ہر شے تے قادر قدیر ہے تو بولو ترجمہ ہو جائے ہر شے تے قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے دکھا دینا ہے جنگل وچ بچے دے ہیٹھ پیروں ٹھنڈے پانی دا چشمہ چلا دینا ہے جس دریا وچوں موسیٰ نو پار کرنا ہے او دے وچ فرعون ڈوبا دینا ہے دیکھے تاج ابرے نو دیکھے تاج پیغمبری دا دیکھے یوسف نو تاج پیغمبری دا مصر دے تخت تے بیٹھا دینا ہے ابرا کافر بیت اللہ نو ٹان آوندا ہے ابابیلا نو حکم سنا دینا ہے وہ اپنیاں چنجاں چو کئی کراں کیر دینے تو اونا دے بمب بنا دینا ہے مقصد ہووے جے ہاتھی نو مارنے دا او دی سونڈ تے کیڑی لڑا دینا ہے بلا ہاتھی تے کیڑی دی کی نسبت بلا ہاتھی تے کیڑی دی کی نسبت اپنی قدرت دے منظر دکھا دینا ہے کتے پت تیاں نا مال دولت ساری عمر ایویں ہی نگا دینا ہے کوئی چاوی تی دا رکھ دائے تو مڑیاں دی میری پا دینا ہے تیری صفت تے مال کا مکنی نہیں میں اپنی گلی مکا دینا ہے ہر صحابی نبی ہر صحابی نبی جو نہ مانے وہ جو نہ مانے وہ ہوئے گی ہر صحابی نبی ہر صحابی نبی جو نہ مانے وہ جو نہ مانے وہ سیدہ کنات اماں جی عائشہ جنتی جنتی جو نہ مانے وہ سیدہ کنات اماں جی عائشہ سیدہ کائنات ام المومنین امی عائشہ جنتی جنتی جو نہ مانے وہ جہنمی جہنم ہر صحابی نبی ہر صحابی نبی جو نہ مانے وہ جو نہ مانے وہ نون نام محمد دا جدوں لئیے نون نام محمد دا جدوں لئیے تے 40 نیکیاں مل سرکار وچوں نون نام محمد دا جدوں لئیے تے 40 نیکیاں مل سرکار وچوں ہونٹ جفی محبت دی پان گوڑی ہونٹ جفی محبت دی پان گوڑی تے جدا ہونا چاننا پیار وچوں جزا منہ دیاں ساریاں ایک ہومن جزا منہ دیاں ساریاں ایک ہومن تے سگوں سا آوے حلق پیار وچوں سمسام محمد دا نام سونا سمسام محمد دا نام سونا تے اساں پرکھے کل جہان وچوں